موقع پھر ایسا آیا، پھر سورج مغرب وچوں بھی چڑھے آئے، سورج مغرب وچوں بھی چڑھے آئے، میرے نبی دی گود ہے، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ دا سر مبارک ہے، علی پاک دی گود ہے، عصر دا وقت جا رہے ہیں، علی مصطفیٰ دی دیدار پہ کرتا ہے، علی میرے نبی دا دیدار پہ کرتا ہے، اور آپ نے حجر نماز عصر ادا نہیں کی تھی، میرے آقا نماز عصر ادا کر چکے نہیں، اللہ اکبر، میرے آقا نے فرمایا علی میں آرام کرنا ہے، علی نے گود بچھائی ہے، محبوب نے سر انور رکھے ہے، ادھر سورج نے مغرب دوڑنا شروع کیتا ہے، ادھر علی دی عصر قضا ہوئی ہے، اکھاں وچ اتھرو آئے نے تے رخ یار تے ڈگے، میرے نبی دے رخ تے علی دے اتھرو ڈگے، جڑا جنہ قیمتی موتی ہوندا ہے اونی قیمتی تجوری چ رکھیا جاندا ہے، او علی دے اتھرواں دا مل پہ گیا، علی دے اتھرو ڈگے تے مصطفیٰ دے رخ نے جذب کیتے، علی پاک روئے تے محبوب نے فرمایا علی کیوں روئے ہیں؟ عرض کی تھی سونے عصر قضا ہو گئی، عشق دی نماز تے ادا ہو گئی پر عصر قضا ہو گئی، علی پھر کی چاہنا ہے؟ عرض کی تھی سونے تیرے ہوندیاں جے قضا پڑا آئے، علی نے کدی قضا کیتی نہیں، سونے تیرے ہوندیاں تیری خدمت تیری نوکری جے نماز قضا ہو جائے، کل تو کوئی عقل والا اے نہ کہے کہ علی نے مصطفیٰ دی نوکری کیتی تے علی دی عصر قضا ہو گئی، سونے ادا کرنی ہے، میرے نبی نے رب نال رابطہ کیتا، مولا تیرا علی عصر قضا کر بیٹھا ہے، سورج واپس بھیج، سورج واپس بھیج، رب نے فرمایا اے محبوب یار تو میرا کائنات میری، فرمایا آج اشارہ تیرا ہوئے گا، سورج دوڑتا تیرے اشارے تے واپس آئے گا، محبوب نے اشارہ کیتا، سورج واپس آیا، علی نے نماز عصر ادا کی تھی، فرمایا سی یاراں نو پھر یاراں دی کڈ لگن